السلام علیکم دوستو، میں ہاں تہاڈا اپنا شاعر عبدالرؤف ساقی۔ تے عید گفٹ ہے تہاڈے واسطے کہ میرے بہت اچھے سنگر جناب اکرم گلاب صاحب، اوہ میرے دو سانگ کر رہے نیں، بہت ہی جلد انشاءاللہ آ جان گے۔ اوہناں نوں سانگ میں اج ہی دتے نیں۔ اک سانگ ہے، کیتا فون میں ڈھولے نوں، اس عید تے آ جاوے، میری سکدی اکھیاں دی ہن پیاس بجھا جاوے۔ جیہدا مقطع ہے کہ پئے کردے نیں لوک عید دی تیاریاں، پئے کردے نیں لوک عید دی تیاریاں، میں تیری مونجھ وچ رو رو ہاریاں۔ غماں کولوں آ کے میری جان چھڑا جاوے، کیتا فون میں ڈھولے نوں، اس عید تے آ جاوے۔ دوسرا سانگ ہے کہ ٹھگیاں تے لک ڈھولا بنھی ودا اے، پار نالے اروار پائی آنی ودا اے۔ اوہدا مقطع ہے کہ ایڈا چنگا لوکو مینوں یار نہیں او لبھنا، کدھرے رؤف جیہا مینوں پیار نہیں او لبھنا۔ چلو اتنی تاں گل ڈھولا منی ودا اے، ٹھگیاں تے لک ڈھولا بنھی ودا اے۔ ایہہ دو سانگ نیں، میں اوہناں نوں دے رہیا۔ اس سانگ دا کسے نوں حق حاصل نہیں کہ بغیر میری اجازت توں ایہہ سانگ گاوے کوئی سنگر یا بغیر میری اجازت توں کسے کمپنی نال ایگریمنٹ کرے۔ جو کمپنی ایہناں سانگاں دے بارے ایگریمنٹ کرے گی، ریلیز کرے گی، اوہ میرے توں اجازت لے کے کرے گی اور میرے نال ہی ایگریمنٹ کرے گی۔ بہت شکریہ۔ اس چیز دا تمام دوستاں نوں گزارش ہے، کمپنی والیاں نوں وی اور شاعر نوں وی اور سنگر نوں وی، کہ مہربانی کرن، ورنہ بعد چ جو ہوندا اوہ ویکھیا جائے گا۔ السلام علیکم۔